بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، کل 10واں محرم الحرام گزرا ہے، اج 11واں ہے، ٹھیک ہے نا، 7 تاریخ ہے گی تے پیر دا دن ہے۔ تے ماشاءاللہ کل بارش آئی سی، اج بارش دا موسم تاں بنیا ہویا، شاید ویکھو بارش آندی یا نہیں آندی ہے، تاں اللہ دی ذات نوں پتہ ہے۔ لیکن اج سبزیاں جیہڑیاں نا بہت مہنگیاں۔ اک بھنڈی ہے بس، بھنڈی جیہڑی تھوڑی سستی ہے، باقی جنیاں وی پئے تسی ریٹ سنو گے نا، ٹماٹر تاں لبھدا ہی نہیں پیا۔ جیہڑا دھنیا ہے نا، دھنیا اس ٹائم 2700، 2800 نوں دھڑی وکدی۔ 2700، 2800 نوں دھڑیا دھنیا وکدا پیا ہے۔ تسی حساب لا لو۔ اگے انشاءاللہ پالک دا پتہ کریں گے کہ پالک دا کی ریٹ ہے۔ لیکن بھائی سودے بہت مہنگے۔ جیہڑے کوئی دو دن انہاں گھاٹا کھادا ہے نا، اوہ انہاں پورا کرنا ہے انہاں دیاں دے وچ۔ لالا، اج دا کی ریٹ ہے؟ 400 روپے جیہڑی ہے گی نا پالک، اوہ ہے پالک اج۔ اج؟ پرسوں گھٹے، ہاں ہاں، اوہ تاں پرسوں واقعی بڑے گھٹے۔ اج جیہڑے ٹماٹر ہے نا، اوہ پتہ کی 1200 نوں دھڑی۔ 1200 نوں دھڑی۔ کل میں آیا سی، حالانکہ کل 10ویں محرم سی، کل 250 نوں دھڑی سی، اج 1200 نوں دھڑی۔ دھنیا اج جیہڑا دھنیا 2700، 2800 نوں دھڑی ہے۔ ٹھیک ہے نا؟ دیکھو جی، ہر چیز دا جیہڑا ریٹ ہے نا، اج میرے خیال نال چار پنج گنے جیہڑا نا ریٹ چلا گیا۔ ہاں، بس جیہڑی بھنڈی ہے نا، بھنڈی تقریباً ہے 500، 450، 500، 600 وی لبھدی پئی ہے۔ باقی سودے جیہڑے نا بہت مہنگے۔ تسی ایہہ ویکھو کہ ایہہ ٹماٹر جیہڑے نا اس ٹائم 600، 500، 600 نوں ایہہ وکدے پئے نے اس ٹائم۔ باقی جیہڑے 1200، 1200، ٹھیک ہے نا۔ باقی جیہڑے مصالحے نے اوہ تقریباً دوسرے۔ ہاں، دوسری اک چیز ہور بڑی اج مہنگی ہے، اوہ بندہ سن کے حیران ہو جاندا ہے، اوہ کی چیز مہنگی؟ جیہڑی ہری مرچ ہے نا، ہری مرچ، اج اوہ وی 1000 روپے دھڑی ہے، اوہ وی 1000 روپے دھڑی ہے۔ چھوٹے بھائی، کی ریٹ بھنڈی دا؟ بھنڈی 100 روپے کلو۔ 500 دی دھڑی۔ ٹینڈے؟ ٹینڈا 180 دا کلو۔ 180 دا کلو۔ 800 دی دھڑی۔ اوہ تاں 60 پیندا۔ چلو، گھیا کی ریٹ ہے؟ گھیا 300 روپے کلو۔ 1500 دی دھڑی۔ 1500 دی دھڑی وی، جنہیں دھڑی لینی، 1400 وی لا دیاں گے۔ چلو، اوہ تاں فیر جیہڑا دھڑی لوے تے اوہ فیر وچ وادھا گھاٹا تسی کر لیندے نے۔ بالکل جی، بالکل۔ باقی کلو دے حساب نال تسی اوہ پرچیز دے حساب نال ویچو گے، ٹھیک ہے نا؟ اگے نیبو جیہڑے چنگے نیبو ہن نا، چنگے نیبو اج 500 روپیہ انہاں the rate ہے، چنگے نیبواں دا، جیہڑے ستھرے نیبو۔ باقی 450 تک دے دیندے۔ ادرک تھوم دا بالکل سیم اوہی ریٹ، پچھلا ہی ریٹ کھڑا ہے، 500، 450، تھوم 250 روپیہ، اوہی ریٹ کھڑا ہے۔ لیکن جیہڑے اج ٹماٹر ہن نا، ٹماٹر نہیں ہتھ لان دے، ٹماٹر، دھنیا، ایہہ جیہڑا نا، اگے پیاز اوہی ریٹ کھڑا ہویا، پیاز 200، 250، 200، 250۔ آلو the rate we تقریباً اوہی کھڑا ہویا۔ ایہدے چ نہیں کوئی وادھا گھاٹا ہویا۔ باقی جیہڑے سودے ہن، اوہ نہ، ٹماٹر تاں ویکھو لبھدا ہی نہیں پیا۔ ٹماٹر اج لبھدا ہی نہیں پیا کہ ٹماٹر لبھدا پیا ہووے۔ تسی مرچاں، ہریاں مرچاں نے ویکھ لو، اج وی دکاناں لگیاں، اج وی لگیاں دکاناں۔ حاجی صاحب، کی ریٹ ہے؟ 1000 روپے ویچدے پئے۔ کی بھا پائیاں بھائی؟ اوہ 900 پے جاندی بس اینی۔ دھڑی والے 900، ویسے 2 کلو والے نوں 200 روپے دی۔ دیکھو جی، ایہہ تاں ریٹ جیہڑا نا، یعنی کہ 1000 روپے جیہڑیاں نا مرچاں، اوہ وکدیاں پئیاں، ٹھیک ہے نا؟ اج تاں موجاں لگیاں ہوئیاں نا۔ ہیں، اج تاں 1200، 1200، 1200۔ ہیں؟ وقت کسی کا محتاج نہیں ہے، کسی کا انتظار نہیں کرتا۔ ہاں، ایہہ تاں گل ٹھیک ہے نا۔ 1200 سر، 1200۔ اسلم ولاگ 3 تے سن لیا سی، اسلم ولاگ 3، 3۔ اگے رہ گئی عربی۔ عربی جیہڑی نا، عربی وی اج 1000 روپے وکدی پئی۔ عربی وی، یعنی کہ جنے سودے ہن، یعنی کہ چار چار، پنج پنج گنے جیہڑا نا ریٹ اے۔ اج تسی ایہہ ویکھ لو کہ جیہڑے بیکار ٹماٹر نیں، ایہہ وی 700-800۔ گاہک ہتھوں کھوندا پیا بھئی کی ہو گیا، اج دی دیہاڑی، کل فیر انشاءاللہ آ جان گے۔ لیکن نہیں، گاہک ایہہ چیز نہیں ویکھدا، کہندا بس ہتھیں آ جائے، بس لٹ لئیے، چلیے، نسیے۔ نہیں، کوئی انتظار نہیں کرن گے کہ انتظار وی جیہڑا نا کوئی ہوندا اے نا، کوئی تھوڑا بہت۔ لالا، بھنڈی کی ریٹ اے؟ 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ نہیں نہیں، مہربانی سر، بڑی مہربانی۔ تے شلجم کی ریٹ اے سر؟ ٹینڈے؟ اوہ تے چلو تہاڈا پیار محبت ہوندا اے، اوہ تے اک پیار ہوندا اے۔ دیکھو جی، اج the rate جیہڑا نا، تقریباً سبزیاں the rate بہت تیز اے، بہت تیز اے، سوچ توں باہر ہیگا، ٹھیک اے نا؟ اگر بینگن دھڑی نال دھڑی فری، کنے دا اے؟ چاچا، 2.5 کلو نیں۔ دھڑی پورے نیں، ہور گھٹ نیں۔ کنے دے؟ بھائی، پہلوں 700 دا ویچیا، فیر 600 دا، ہن 500 چ کانڈ اے۔ تن ریٹ اج کیتے۔ تن ریٹ کیتے۔ چلو ٹھیک اے، اللہ خیر کرے گا۔ لیکن ایہہ گل حقیقت اے کہ عوام تھوڑی جیہی ایس ٹائم جیہڑا نا پریشان اے، خریدن والی جیہڑی عوام اے نا، اوہ پریشان اے، ٹھیک اے نا؟ ہاں، کیونکہ اج سودے یکدم اکے واری جدوں اینے مہنگے ہو جاون نا، تے فیر بندہ پریشان تاں ہوندا ای اے کہ یار، اینے ہکے یکدم مہنگے ہو گئے نیں۔ اور اک دیہاڑی گزری، صرف اک دیہاڑی، اک دیہاڑی نے ویکھ لو تسی کتھے سودے لے گئے۔ کوئی سمجھ کسے دے نہیں سمجھ چ آ رہے کہ یار کی خریدیے، کی نہ خریدیے۔ بس بھوں رہے نیں، عوام بھوندی پئی اے کہ یار بھوں جاؤ کہ کدھروں نہ کدھروں تاں سستا سودا لبھے گا نا، لیکن سستے والا چکر کوئی نہیں اے کہ کدھرے سستے والا چکر ہووے۔ ویسے وی سودے بڑے گھٹ آئے نیں، بہت گھٹ آئے نیں۔ بند گوبھی کی ریٹ اے یار؟ بند گوبھی 700۔ لو، بند گوبھی 700 ہوئی پئی، باقی تاں چھڈو نا۔ تے دھنیا دا اج 2700، 2800 نوں، 3000 تک دھڑی جا رہی اے۔ دھنیے دی سر، دھنیا، دھنیا سر، دھنیا۔ ہاں جی، ٹماٹر ہن تو اصلوں لنگھے پئے۔ اسے ای تقریباً جیہڑا نا اج وی سودے گھٹ ای آئے، سودے اینے زیادہ نہیں آئے کہ جنے زیادہ سودے آئے ہون تے فیر اوہ ہو جاندا وادھا گھاٹا۔ کل توڑی انشاءاللہ پورے ہو جان۔ لالا، مٹر کی ریٹ؟ مٹر، سوری، 1400 روپے دھڑی مٹر اے۔ کیونکہ جدوں سبزیاں گھٹ ہون گیاں نا، 250، 200، 250، 300 تک وی ہے نا کھیرا، کیونکہ کھیرا وی جیہڑا ہے نا۔ لالا، نواں آلو کی ریٹ اے؟ 400 روپے۔ 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ ٹھیک اے، 80 روپے کلو۔ ایہہ نویں آلو the rate اے اج دا۔ اج the rate programme بن گئے سارے۔ پروگرام نہیں، اج تاں اگلے کھٹی کڈھی آن۔ راتی مرچاں مہنگیاں وکیاں۔ ہاں، مرچاں والے تاں فیر بس ایہہ اے بھئی اج وی تھوڑا بہت زیادہ نہیں، اینا زیادہ نہیں مال، بس روٹین دے مطابق آیا اے کہ گزارے مطابق۔ وعلیکم السلام۔ اج خوش نہیں؟ نہیں، اج تاں ہن اگلے 1000 روپے ویچدے پئے نیں، ہور کی۔ چلو، 900، 1000 وچ کیہڑا تسی فرق کر رہے او؟ 500 وی ویچ کے خوش نیں۔ ٹھنڈا ٹھار پاؤڈر آ گیا بھائی۔ سبزیاں تہانوں اسی دکھا رہے کہ کنیاں تقریباً سبزیاں ہیگیاں۔ اج تے جیہڑے کالے بینگن ہے نا، بینگناں دا وی تسی ریٹ سنیا کہ کی ریٹ آیا؟ 800، 700، 800، 700۔ بینگن ہے؟ 1000 وی بینگن، 1000 روپے۔ لو جی، ہے 1000 روپے دھڑی بینگن۔ ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہے سبزی دا اج دا۔ اج یعنی کل 10واں محرم الحرام گزرا، اج 11واں۔ ہاں، اج 11واں محرم الحرام۔ کیونکہ ظاہر ہے، اللہ نے روٹی دتی کہ کونی، ایہہ گل ہے۔ بس ایہہ شکر کیتا کر ہر وقت، ہسدے رہو نا، مسکراندے رہو۔ ہاں، ایہہ گل ہے، اصل گل۔ جینوئن ریٹ ہے نا توری، چھوٹی توری 300، 350 گئے۔ تے اوہ سارے صحیح آ دسو نا، ایہہ تاں چلو دسدے نیں۔ ہاں، 1500-1600، اوہ دسو نا۔ اوہ 1200-1300۔ نہیں، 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 1500 میں پچھے پتہ کر گیا۔ صحیح جینوئن ریٹ ہو 1500۔ ایویں گل ہے نا سر؟ لوکی کل ستے ہوئے سی، اسی فیر وی منڈی آئے سی۔ بارش تے پانی بڑا سی۔ میں کہندا کل یقین جانے کڈھن والیاں نے دھوڑ کڈھ چھڈی، انج اوہناں صفائی کیتی۔ ایہہ دل خوش ہو گیا، یقین جانے۔ انج ہونے چاہیدے کم۔ ویکھ لیا اج منڈی ساری سکی سکی نہیں لگدی پئی؟ کل ایڈا ایڈا پانی سی، کل ماشاءاللہ بڑی کم کرن والیاں نے محنت کیتی، اوہناں نے پانی جیہڑا نا سارا کڈھیا منڈی وچوں۔ ٹھیک ہے، اگے انشاءاللہ تقریباً سبزیاں دا اسی تقریباً ساریاں the rate پچھ لیا، جنیاں کو سبزیاں ہن۔ اج وی تہانوں پتہ ہے کہ سبزیاں تاں بس گزارے مطابق آئیاں نیں۔ جدوں گزارے مطابق چیز آئی ہووے تے فیر اوہدا ہور حساب ہوندا ہے۔ زیادہ ہووے تے فیر اج شملہ مرچ جیہڑی، شملہ مرچ 700، 800، 700، 800 شملہ مرچ ہے۔ تسی ایدھر ویکھو کہ ٹماٹر والیاں نال کی بندا۔ لوکی پاگل ہوئے کھڑے نیں ٹماٹر پچھے۔ ہاں، دنیا ہی پاگل ہو گئی۔ پاگل ہے جی، جیویں نا کہ مڑ دوبارہ پاکستانی ٹماٹر نہیں لبھنا۔ پاگل ہوئی ہوئی عوام، یقین جانو، ویکھ ویکھ تے بندے نوں اپنے آپ ہی آئے کہ یار کی ہو گیا یار، ٹماٹر ہی ہے، کوئی حوصلے نال لو۔ حوصلے نال لے لین۔ حوصلہ، ایہو تے گل ہے، حوصلہ نہیں نا۔ تاں ہی تاں اج 1200-1300 نوں دھڑی ہوئی پئی۔ جدوں حوصلہ نہیں کرن گے تے فیر ایویں ہی ہوندا ہے۔ حوصلہ نہیں ہے ساڈی عوام وچ، مصیبت اصل ہے۔ جیہڑی چیز تھوڑی جیہی شارٹ ہوئے گی، اودے ہی بھجن گے۔ دوسری چیز نے نہیں، جیہڑی زیادہ ہے کہ بھئی اوہ ڈبل لے جاؤ، نہیں، اودے بھجن گے، آکھن گے، "نہیں، نہیں، نہیں، ایہہ لو، ایہنوں پکڑو۔" حاج صاحب، بھنڈی کی ریٹ ہے؟ 500 روپیہ بھنڈی۔ اج بھنڈی بس اک سستی ہے، بھنڈی توں بغیر ہور کوئی چیز نہیں سستی، کوئی چیز ہے۔ ہر بندہ اس ٹائم پریشان ہے، ہر بندہ بھوں رہیا ہے، بھوں بھوں کے پوری منڈی پھر پھر کے آ کے نا اخیر کہندا، "یار بس ٹھیک ہے، ہن جو کچھ آیا ہے نا، جنا مہنگا ہے، اونا ہی چلو لے کے گھر چلے جائیے، ہور کی کریے؟" چلو اللہ دا شکر ہے، جنے وچ وی اللہ دی ذات رکھے۔